ہاں جی، ہاں جی۔ بندے رکھ لو دکان نوں۔ اللہ مالک نوں ہر ویلے پیا منگاں۔ قدرت ویکھ رب جبار دی، اک مالک روانی، وسنیک شہر مصر دا، اوہدے قصے نوں۔ خلقت بے جاندی آہی کل چودھار دی، اوہ اٹھ پڑیا مڈھ قدیم دا اے۔ اوہدی ایہو ہائی کار روزگار دی، اکی رسیاں شتر اسباب دا، اکو نکیل مہار دی، بجھیاں ڈنڈیاں کئی صاف لکڑی اے کہو دے جھاڑ دی، اتوں جوڑ کنگریاں، جدوں اوس کھوہ تے جتھے چادر تانی کھڑی اے نور دے واہ چمکار دی، بشرے لاں وگائی، اتوں ہتھ جبریل پایا، حضرت یوسف ڈول دے وچ پیر چا گھتیا تے چھک کے باہر چا بھریا تے ہمت ویکھ جوان سکار دی۔ چپ آ جا، چپ۔ اللہ مالک نوں ہر ویلے پیا منگاں، تیری قدرت دا کہیں شمار کیتا۔ اللہ مالک نوں جی ہر نوں دیندا۔ حضرت یوسف دا وڈا بھرا اے شیر یہودا، او ملن دیاں تانگھاں روز کریندا، جاوی اوس کھوہ تے حضرت یوسف نوں اے روز سنبھلیندا۔ وچ ماریا اس دھیان، آہندا وچ تاں کوئی نہیں، اوتھوں پچھاں نوں ٹر وگیا تے ویر نوں رو رو کے او ڈاڈھے دکھاں دے پیا سد مریندا۔ گھر اپڑیا، سارا قصہ بھائیاں نے کھول دسیندا۔ آہندا باہرا بھرا تاں مر گیا اے، جے کدی او وچ ہوندا، میرے نال وی کوئی تاں گل کریندا۔ بھرا آہندے شیر یہودیا، کملا ہو گیا ایں گھڑیاں دیہاں دا، کھوہ دے وچ سٹ گھتیا اے، بھلا بھکھا تے تسا او کیویں ہوسی دھمار جھلیندا۔ شیر یہودے آکھیا، تہانوں خبراں کیہڑیاں نیں؟ ادھی روٹی میں آپ کھاندا رہیا، ادھی روٹی ویر یوسف نوں رہیا دیندا۔ اٹھے فرزند حضرت یعقوب نبی دے، آ گئن اوس کھوہ تے۔ شمعون بہادر وچوں آئے پیا دھیان مریندا، آہندا وچ تاں کوئی نہیں۔ آہندا معلوم اللہ نوں، ایتھوں ہووے اوہنوں کون کڈھیندا۔ بنے فرزند حضرت یعقوب نبی دے کھرے ڈل توں شتراں دے آ گئے نیں، گئے اوتھے جتھے مالک روانی پیا مال لیندا۔ اپڑے اوس کھوڑی تے شمعون بہادر مالک کروانی دے نال پیا ہئی جھگڑیندا۔ آہندا، دس کتھوں ٹر کے آیا؟ متھا ہے ہن نال بادشاہ دے پیا لیندا۔ ثابت کر دے مال توں ساڈا، نہیں تے میں تیری ہنے آؤں ہر شے تباہ کریندا۔ مالک کروانی آہندا، آ امن امان پیا مال تہاڈا، جے کدی میں چور ہوندا پچھلی راتی، ایتھوں ڈیرہ اگاں نوں کوچ کریندا۔ شمعون بہادر آہندا اے، مالک قربانی، جے بردا مل خریدنا ہووی، میں ایتھے آں وچیندا۔ مالک قربانی پیا آہندا، جے 18,000 عالم ہووے، ایس لڑکے دا بار بھارا اے، میڈوں وی نہیں پیا کوڑ مریندا۔ رون لگی چاٹھ قہر دی ماری، گھراں وی زارو زار نے رنے۔ حضرت یوسف اگوں وڈیاں بھراواں نہیں پیا ہتھ جڑیندا۔ مالک قربانی آہندا اے، او سوداگر کے کھٹنا ہوندا اے، جیہڑا اپنی چیز دا آپے جو ہے مل تروڑیندا۔ آہدن فرزند حضرت یعقوب نبی دے، مالک قربانی تینوں کیہڑیاں خبراں نی، چوری پیشہ کم ایندے، کوڑیاں خواباں توں ایہہ نئیں پیا زبان پھریندا۔ اوس لے مالک قربانی 18 درماں کھوٹیاں گن کے شمعون دی تلی دے اتے آن دھریندا۔ آہدا، میں لکھ دیو پکے عہد نشان دے، مت کوئی میتھوں ہووے ہور کھوہیندا۔ شمعون رسید چا لکھی اے، اتے مہر فتوے دی پیا ای لیندا۔ حضرت یوسف بھوریاں پہن کھلوتا، جیندی واسطے اللہ میرا عرش دے اتوں نوری بانے روز گھلیندا۔ جیہڑے مالک ہن باغ گلزاراں دے، انہاں نے مالک قربانی سنگل مار ٹریندا۔ جس لے حضرت یوسف کولوں بھراواں کنڈ چا کیتی، مگروں رو رو کے او ہنجو دے پیا نیر وٹیندا۔ بھج کے بھراواں نوں راہ دے اتے مل پیا، ساری ہوئی او پیا بھل بخشیندا۔ آہندا، میری بھین زینب کھاتوں نکڑا بنیامین اے، حضرت یعقوب نبی وی مینوں ہوسی پیا گھر اڈکیندا۔ جے کدی میرے باپ نوں خبراں ہوندیاں، مینوں تہاڈے نال کیوں اشکار گھلیندا؟ آہندا جے میں تقوے رکھدا سچے رب تے، تے ایہناں تہاڈے ہتھاں دی میں کیوں مار جھلیندا؟ اللہ مالک نوں ہر ویلے پیا منگاں، تیری قدرت دا کہیں شمار کیتا۔ جتلے مالک قربانی حضرت یوسف نوں بھراواں کول لے کے ٹر پیا۔ بھراواں اگوں ذرا نہیں عذر انکار کیتا۔ حضرت یوسف نوں مہاڑی دے اتے بہا لیا سو، تے جیہڑا او ملی پراچا اتے او چا نوکر پہرے دار کیتا۔ مالک قربانی اوتھوں پچھلی راتی ڈیرہ پٹ کے اگاں نوں چا کوچ تیار کیتا۔ جس لے مالک قربانی حضرت یوسف نوں لے کے تے ٹر پیا، درخت پئے کردے نیں ڈھیر تعظیماں۔ آہدے نیں، حضرت یوسف، اج توں وی ودھیا جانا تے کنعان دے وچ توں چا ہنیر غبار کیتا۔ جدوں مائی روحیلہ دی قبر آئی، قربانیاں اوڈے دی چا مہاڑ کیتا۔ جس لے گئے وچ بستان دے، حضرت یوسف اپنی مائی روحیلہ دی قبر دے اتے ڈھے پیا۔ ان دکھاں ہے ڈاڈھا لاچار کیتا۔ حضرت یوسف پیا آہندا، مائیے، مینوں بھراواں 18 درہماں توں ویچ دتا اے، میرے نال اج او نہیں آئے پیار کیتا۔ وچوں ایڈی آوازا آیا، فاصبروا وما صبرک الا باللہ چا پئی پاک پرور دی گار کیتا۔ آکھے بچیا راضی ہوسیں، جس ویلے ایہناں ملکاں دا اللہ تینوں آن سردار کیتا۔ حضرت یوسف پوند پڑھیا الحمد شریف، مڑ قل شریف۔ اللہ میرے دا قرآن وچ ہی چا بارا بار کیتا۔ قربانیاں وی چرکا جا سنبھالیا، آپس وچ نے مڑ ایہہ ویہار کیتا۔ جیہڑا ملی پراچا بھج کے گیا کول حضرت یوسف دے، آہندا حضرت یوسف، ایتھے توں ڈھلاں ڈاڈھیاں لا چھڈیاں، سانوں توں ہے وقت چا دوویں پار کیتا۔ حضرت یوسف پیا آہندا، تسی تاں بالکل سچے ہو۔ ایتھے میری ماری ڈاڈھی گھبرائی، میں پڑھیا 90 درود ہزاراں، ایہہ میں ودیا جاندی وار کیتا۔ ملی پراچے گل نہ منی، ذرا نیس مول اعتبار کیتا۔ ظالم وی ظلم کمایا، حضرت یوسف نوں چاٹاں نال سو مارو مار کیتا۔ حضرت یوسف منہ نہ بولیا، اگوں ذرا نہیں عذر انکار کیتا۔ اتوں لہہ پئی گڑا طوفان دا، جویں بھلیاں لوکاں جنگ ونگار کیتا۔ گڑے قلعے چا پٹے، وچوں تماں دے ہتھ پار کیتا۔ مالک قربانی پیا آہندا، بھلا تسی مینوں ایہہ گل تاں دسو، ایتنے ملک دے وچوں کیں چا ہے ایہہ گناہ بدکار کیتا؟ جیہڑا ملی پراچا ای بھج کے اگے حاضر ہو کھڑا ہے، آہندا اے میں ظلم اوگن ہار کیتا۔ آہندے جا اوئے کڑمیا، جانی تے ان منا لیاویں، مگروں ہانے نہ لکھ لکھ واری دھرکار کیتا۔ اس ملی پراچے دی دوستی وچوں کسے کی کھٹنا، جس کچے چم تے کھلڑی دا روز وپار کیتا۔ اس دیہوں دی پراچے دی سجی بانہہ سک گئی ہے۔ گھر دا اس نال کوئی ناس کم تے کار کیتا۔ حضرت یوسف سر سجدے اتے چا دھرے ہی، کھلو گیا گڑا طوفان دا، فضل چا آپ رب غفار کیتا۔ اگلیاں بوریاں لاہ لئیوں نے، تے دیندے نویں پوشاک، گھوڑا جوڑا چا ہار سنگار کیتا۔ اگے حضرت یوسف مگر سارے ہی کروانی، لمڑا چا نے پگ سفار کیتا۔ جتھے گئے ترو نیل دریا دے، حضرت یوسف پیا آہندا میں نہاونا ہے، آپے چا نے حکم مختیار کیتا۔ آہندے یا حضرت ساڈی کی مجال اے، اگے جو تینوں اساں ہے ڈھیر خوار کیتا۔ جے نہاون وڑیا، لوماں توں آون پئیاں مچھیاں، او پنڈے نال پئیاں پنڈا لاون۔ آکھن ہے شکر اے، اساں سوہنے نبی دی اج آن دیدار کیتا۔ جے باہر نکلیا پانی مگرے دس چا مہار کیتا۔ حضرت یوسف پیا آہندا اپنی ہٹ کے جا تے واندیا رانی، اے سجنا تینوں آ ملساں جدوں ایس دنیا دے اتوں بار تیار کیتا۔